چل نکل جا اج توں بعد ایہہ گھر میرا ہیگا، دفع ہو جا۔ توں ہوندا کون اے مینوں گھروں کڈھن والا؟ میں ہنے بدمعاش لیانا تے میں گھر تیرے کول خالی کرا کے رہنا اے۔ جا، جیہڑا کچھ ہوندا ای کر لے، جا جنوں مرضی لے آ، جا پیو نوں لے آ، جنوں مرضی لے آ، دفع ہو جا پر۔ کی ہو گیا؟ یار، اک بندہ آیا، اوہنے مینوں گھروں کڈھ دتا اے تے میرے اس نے گھر تے قبضہ کر لیا اے۔ توں مینوں کوئی بدمعاش دس تے میں اوہدے کولوں آودا مکان خالی کرانا اے۔ بھرا، بدمعاش نوں تے نہیں جاننا، پر اک میرا بیلی اے موچی، آپاں اوہنوں جا تے آکھنا، کوئی نہ کوئی حل اپنا کڈھ دیسی۔ چل یار، مینوں اوہدے کول لے چل۔ چل آ چلیے۔ جتیاں تاں سی سی تے نا میرے تے مت ماری پئی، کوئی کم لبھے نا ہور چج دا تے میں جتیاں دفع کراں، کوئی ہور کم کراں جا تے۔ السلام علیکم بھرا، کی حال چال؟ لیاؤ بھئی جتیاں لیاؤ، پالش کرائیے جلدی نال، تہاڈی جتیاں پالش کریے۔ کیویں آئے جے؟ بھرا، سانوں تیرے نال کم پے گیا بڑا زیادہ۔ ٹھیک اے، مجبوری اے تے بھرا دا نا مکان کھس گیا اے۔ ٹھیک اے، تینوں بدمعاش بنا تے لے جانا، تینوں دیساں پورا لکھ روپیہ۔ ٹھیک اے، تے سانوں مکان واپس لے کے دینا اے۔ لکھ روپیہ؟ ہاں۔ ویسے یار میں بدمعاش تے نہیں ہیگا، تہانوں پتہ اے میرے اتھے دکانداری اے، لیکن لکھ روپیہ میں جاندا رہساں۔ میں اوہناں نوں تروپے لا دیاں گا اوئے۔ میرے بھرا دا اوہناں نے مکان کھوہیا، میں اوہناں نوں گنڈھ کے رکھ دیاں گا۔ ہاں بھرا، توں میرے نال چل، میرے کول اکو مکان اے جیہڑا اوہناں نے کھوہ لیا۔ او میں پالش کر کے رکھ دیاں گا اوہناں نوں۔ توں بھرا چل، لازمی چل، تینوں پورا لکھ روپے دیاں گا، پورا لکھ روپیہ۔ اچھا بھرا، توں اوتھے قبضہ چھڈاون جاندا پیا ایں، توں تے ایہہ نہیں کہنا بھئی میں موچی ہاں، توں ایہہ نہ کہہ میں پالش کر کے رکھ اور میں قصائی ہاں۔ کسے نوں نہ پتہ لگے کہ توں موچی ایں، توں بدمعاش ایں، بدمعاش بن کے جانا توں اوتھے۔ مطلب اوتھے کسے نوں شو نہیں کرانا موچی ہاں؟ ہاں جی، لکھ روپیہ تینوں دتا، لکھ روپیہ پورا۔ روپیہ لینا، لکھ روپیہ۔ اوکے ہو گیا۔ بھرا، او گھر جیہڑا توں خالی کرا کے دینا مینوں اوہناں کولوں۔ آ گھر اے۔ آ گھر۔ باہر نکل، مار دیاں گا تہاڈی خالہ۔ او لالا، او لالا، او لالا۔ بدمعاش بن، بدمعاش۔ ٹھیک ہے۔ نہ بن۔ ٹھیک ہو گیا۔ باہر نکل، اس علاقے چ کنیاں لاشاں وچھائیاں نیں۔ چٹیاں کلائیاں نیں۔ بیبی میری چٹیاں کلائیاں۔ اوئے بدمعاش بن، بدمعاش۔ بدمعاش۔ بدمعاش بن۔ بدمعاش۔ ہاں اوئے، کیہڑا لڑکاری جاندا؟ کیندی موت آئی جیہڑا میرے بوہے تے آیا؟ ہویا، آ ایندے کول قبضہ چھڈانا اے۔ ایندے کولوں قبضہ چھڈانا اے۔ آ یار، میریاں جتیاں تے چک لیاسی کوئی پچھے۔ اوئے، آ اُراں۔ آ اُراں، آ اُراں۔ اوئے، لکھ روپے دا سوال اے، لکھ روپے دیندے۔ لکھ روپیہ؟ بدمعاش بن۔ یار، پچھوں کوئی سامان چک کے لے گیا تے فیر؟ اوئے، اُراں آ، بدمعاش بن۔ یار، پچھوں گاہک مڑ جاسن سارے، مینوں جان دیو۔ بدمعاش بن، بدمعاش بن کے جا، بدمعاش بن کے۔ آ یار، پتہ نہیں کدوں جتی پالش کرائی، لاہ جتی پالش کرا، لاہ جتی پالش۔ بدمعاش بن، بدمعاش۔ بدمعاش۔ بدمعاش بن، بدمعاش۔ ایتھے قبضہ لین آئے آپاں، جتیاں پالش کرن نہیں آئے۔ موچی نہ بن، بدمعاش بن، بدمعاش۔ اوہناں نوں دس کہ توں بدمعاش ایں۔ یار، قبضہ تاں میں لے لواں گا۔ آ بارش دا موسم اے، میری جتیاں نہ بھجن، میں کنجی جاواں اک واری۔ اُراں آ، اُراں آ۔ توں لکھ روپیہ لینا، لکھ روپیہ۔ لکھ روپیہ۔ او ظالما، ایہہ گھر خالی کرنا اے کہ نہیں؟ اکو ساہ وچ دس دے۔ میں نہیں گھر خالی کرنا، ایہہ گھر ساڈا اے۔ اوئے، او گھر تاں اس بھائی دا اے، تسی ایویں خالی کرانا۔ چلو چلیے۔ اُراں آ، اُراں آ۔ توں لکھ روپیہ لینا، لکھ روپیہ۔ لکھ لینا اے کہ نہیں، ایہہ دس۔ او لکھ لعنت اے تہاڈے تے، اینی دیر نوں میں چار جتیاں گنڈھ لینیاں سن۔ اُراں آ، اُراں آ، لکھ روپے دا سوال اے، لکھ روپے دا۔ او یار میرا کی آکھسی بھئی مکان وی نہیں خالی ہویا یار کولوں۔ لوکاں دے گھراں تے قبضے کرن والی مشین۔ جتی تیری نوں تن ٹانکے لگے ہوئے نیں، چیناں دی جتی پائی ہوئی اے توں، لوکاں دے گھراں تے قبضے کرنا اے توں۔ اوئے، توں بار بار جتیاں دا ناں لئی، کتے موچی تاں نہیں ہیگا توں؟